اشارہ کریں فیر۔ میرے مولا سدا محفوظ رکھ ابلیس دے شر توں، جیہڑا مردود ظالم تے برائی دا حوالہ اے۔ شروع کریے ہمیشہ ای خدا دا پاک ناں لے کے، بڑا ای مہربان اے جو نہایت رحم والا اے۔ السلام علیکم میرے پنجابی نال پیار کرن والیو، سجنو تے بیلیو، دنیا دے جس حصے چ وی ہو، اللہ تہانوں ساریاں نوں خوش رکھے۔ تے دو بڑیاں وڈیاں ہستیاں، اکثر ایہناں دا میں ذکر کرنا ہوناں۔ ایدھر سجے پاسے چوہدری فاروق احمد چدھڑ صاحب نیں، ایدھر مہر محمد وارث صاحب بیٹھے نیں۔ تے ایہہ انج ای سمجھو وی علم دے سمندر ای دوواں پاسے بیٹھے نیں۔ میں تے وچ ایویں اک نکا جیہا ٹاپو جیہا واں، ایدھر وی سمندر بیٹھا علم دا، ایدھر وی اگے شوکت بیٹھا اے۔ ایہناں کول ڈر کے وی گلاں کرنیاں پیندیاں نیں۔ اللہ تہانوں ساریاں نوں خوش رکھے۔ تے اوہ فیر اوہ آہندے نیں گل کوئی ہلا، گل اساں کی کرنی اے وی جس معاشرے دے وچ اسیں پیدا ہوئے آں، کوئی نہ جیویں نا، اکھاں میٹ کے سونی کیوں اے، آٹا گنھدی ہلنی کیوں اے، اوہ گل بنی اے وی ذرا کو وی کریں۔ مہر صاحب نیں نا، آہندے نیں جی اذان نہیں، فوراً فوراً نہیں اوہ کرنی۔ ایہہ جیہڑا اے فاروق، ایہہ آہندا تیری بریک ہٹ جاندی اے۔ اوہ بس اوہ بڈھے بندے دیاں بریکاں تے لیدر لودر سارے خراب ہوئے ہوندے نیں، پلگ پلگ سارے کچرے اڈے ہوندے نیں۔ معاشرے دی تے ایہہ گل اے نا جی، جتھے کوئی اسیں، میں پرائمری توں لے کے تے یونیورسٹی تک پڑھایا، تے پرائمری دے وچ آپ وی سوٹے بڑے کھادے نیں، ماسٹر وی بڑے ماردے سن، تے جدوں دو چنڈاں یا سوٹے وجدے سن، تے جھٹ ای ہتھ چھنڈ لئی دا سی تے رو لئی دا سی تے سکون جیہا ہو جاندا سی۔ اوہ اک دی ایسے طرح کسے معاشرے دے وچ نا بندے نوں رو لین دتا جائے نا، وی میں اسیں کوئی دکھ نیں نا، تے بندہ کسے دے گل لگ کے رو لے یا اپنے حال کسے نوں سنا لے، تے اوہ فیر دکھ درد ہو جاندے نیں۔ ہن دوجیاں ملکاں دے وچ تے ایویں وی جیویں دا ہووے اپنی ہواڑ کڈھ لیندے نیں۔ کوئی اوہناں نے کوئی پارک بنائے نیں جتھے جا کے اوہ اپنے دل دی ہواڑ کر لئی، یا ہن شہباز شریف آہندا او او کر لو، اوہ سانوں تے او او وی نہیں کرن دیندے۔ ہن ایتھے آن کے اسیں او او کراں گے تے ہنے آ جان گے سانوں، سائیں آ جاؤ وی پھڑ کے لے جاؤ۔ معاشرے سدھی گل کریے، جے کسے جا کے دکان تے بہہ جائی دا تے آہندے، بابا جی اوہ فلانا بندہ 5000 روپیہ لے گیا جی، اوہ بابا جی کڈھو۔ ہن بابا جی اوہ کیویں خرچے پورے کرے؟ اودھر ویکھی دا ہر دوجا دوجے نوں داء لائی جاندا۔ تے بس ہن اوہ ایہہ جیہڑے نیں اپنے فاروق صاحب ہوریں، ایہہ ہن کوئی دسو نا، میں ہن اوہ کیہڑی گل توراں، اوہناں ساری پوری دنیا ای تے جان ڈئی اے۔ ہن تہاڈے اگے وی کیمرہ نظم یا غزل جیہڑی ہے نا، اوہ ایہنے آکھیا سی نا، ایہنے فاروق مینوں آہندا سی وی اوہ اگے اک پرانا ہے وی اج توں کوئی 25 سال پہلاں شعر، کسے توں منگیاں نہیں کجھ وی بندا، خدا جے دیوے تے پوری پیندی، جو لکھی گئی اے نصیب دے وچ ضرور روزی اوہ مل کے رہندی۔ جے ہو سکے تے ہمیشہ انور ادھار منگیے، نہ یار ٹھگیے۔ سیانی گل اے سیانیاں دی، تریل چٹیاں تریہہ نہیں لیندی۔ تے اوہ میں نال ایہنوں اک ہور وی سناندا، اپنے آپ کسے نہیں دینا، اساں کسے توں کھوہنا نہیں۔ سجناں نوں نہیں ٹھگی لاؤنی، دشمناں داء لواؤنا نہیں۔ کٹے ساتھوں کوئی نہیں جانے، سنڈھیاں نوں اساں چونا نہیں، کاروبار کوئی وی انور ساڈے کولوں ہونا نہیں۔ جیہنے کسے نوں، یاری اج کل ہوندی اے، اوہ نا اک سپرا سی کانے سپراواں دی دا۔ اوہ ایہناں دے استاد نے اعظم صاحب تے اسلم صاحب دا بن گیا بیلی، تے اوہ آ جاوے کرے تے اوہناں نوں آکھے وی اینے پیسے دیو۔ سپرا صاحب سن، پیسے منگے، اوہ مینوں پچھدے نیں وی پیسے دئیے کہ نہ دئیے؟ میں کہیا مرواؤنے جے تے دے لو۔ تے اوہناں آکھیا جی ساڈے کول کوئی نہیں۔ تے اوہناں، what is the mean of friends? اجے مینوں اوہ گل یار انگریزی چ نہیں آؤندی۔ اوہناں آکھیا وی آہ اگوں آہندا ای۔ میں کہیا آکھن ڈئے وی یاراں دا مطلب ای ہے وی پیسے دیوے تے یار، نہیں تے نہیں ہووے۔ ایتھے اے وی جیہدا جتھے داء لگدا اے، جے انھی جیہڑی اے پیہندی اے، کتے چٹی جاندے نیں۔ ساڈے جیہڑے سیاستدان نیں، اوہناں نے کوئی سچی گل اساں تے نہیں کوئی سنی وی اوہناں دے مونہوں کدے نکلی ہووے۔ اوہ آپ لوک ساڈے کول ووٹ لے جاندے نیں، اسیں وی ایڈے کملے آں۔ اپنا پنڈ ای نہیں ساڈا۔ ایہہ اک واری متحد ہو جائے نا، ساڈا اپنا پنڈ ای، تے سانوں کوئی شے ساڈے نوں، اسیں اوہناں توں ساریاں توں بھارو۔ ایتھے اک جے کوئی سدھے راہ تے آؤندا تے 10 اوہدی لت کھچن والے ہوندے نیں۔ اوہ کلام یا سناؤ نا۔ اوہ کلام تے وی سناؤنے آں نا، کلام تے ایویں وی انھے واہ ای فیر سارے نیں۔ کلام تے ایویں وی اینا زیادہ ہن اگاں کلام شروع کرنے آں وی اوہ جا کے نا پچھدا اے، میں اگے وی ایہہ گل کیتی اے وی سنا سجناں دا کی حال ای؟ کسے پچھیا سنا سجناں دا کی حال اے؟ تے میں کہیا بئی مینہہ چ وسیا، چوہدری صاحب، مینہہ چ وسیا، سکی کوئی اوڑھ نہ رہی۔ مینہہ چ وسیا، سکی کوئی اوڑھ نہ رہی۔ مینہہ چ وسیا سکی کوئی اوڑ نہ رہی، دن جد بدلے اوہنوں کوئی تھوڑ نہ رہی۔ تے چوکھا چر میں انور اوہدی لوڑ رہیا، فیر انج ہویا اوہنوں میری لوڑ نہ رہی۔ تے بھجدیاں نوں واہن برابر۔ واہ جی واہ۔ اچھا، چنگا لگا۔ بھجدیاں نوں واہن برابر، فرق نہیں ماسا پندھ دا۔ بھجدیاں نوں واہن برابر، فرق نہیں ماسا پندھ دا۔ تے کپڑا تاں بندا اے ہووے میل جے تند نال تند دا۔ واہ۔ تے قدر گلاباں دی اوہ جانے جو جانوں گلقند دا۔ تے مورکھ نال متکا انور، کم نہیں دانشمند دا۔ تے نہ تکڑی وچ پا کے تولو، رہن دیو انتولا۔ نہ تکڑی وچ پا کے تولو، رہن دیو انتولا۔ نہ پیسے دے نال خریدو سودا ایہہ انملا۔ تے انور جے خریدنا چاہو، بڑا معمولی مل اے۔ مٹھا بول تے نما ہاسا، میری قیمت کل اے۔ اوہ ایویں ایہدے نال، ایتھے فیر اک ہور میں گل دسدا جاواں۔ اردو دا اک شعر میں سنیا سی تے بڑا چنگا لگا، کسی کے ظرف سے بڑھ کر نہ کر مہر و وفا ہرگز، کبھی بے جا شرافت بھی بڑا نقصان دیتی ہے۔ اوہ ایویں وی جدوں جا کے کسے دے، اوہ میں اگلے دن گیا ہوں، مینوں گل یاد آ گئی اے۔ ایتھے اک ٹانگے والا بندہ لگا پھردا، سارے سددے نیں بھونڈی، میں اوہنوں سدنا غلام سرور۔ اوہ میں اوہنوں اوتھے جا کے آکھیا، یار ایہناں دی آہ منڈے دی دکان دا خیال رکھیں، ایہنے ذرا پیپ لاؤن جانا۔ تے مینوں جا کے ویکھ کے نا، اجے میں اوہنوں غلام سرور سدن ڈیا۔ تے مینوں آہندا، مسیت دے وچ اعلان کرا دیاں دکان دا رکھنا؟ اوہ مینوں بابے نوں مخول کرن ڈیا۔ ایتھے بھائی جنے رب نے جیہنوں جیہنوں پھاہ پایا اے نا، اوہ ایہو چنگا۔ ایتھے فیر مینوں اک گل یاد آ گئی، پرانی گل یاد اے تے ہے، اوہ صوفی سعید نے جیہڑا نا، اوہ نقیبی اے، صوفی سعید اوتھے نقیبی، اوتھے اوورلاک کردا۔ اوہدے کول میں گیا تے میں شوکت کول جانا واں وی اج نا، اوتھے سن فوجی، فوجی سن اوتھے شوکت، بڑے ڈاکخانے دے اگے اپنی پنشن لین والے آئے۔ تے میں آکھیا شوکت نوں آہنا ایکسپریس اخبار دے وچ دے۔ اوہنے مینوں بہا لیا، آہندا بہہ جا ایتھے، رووے ہمدردا وڈیا۔ ایہہ ایہناں نال انج ای ہون ڈئی اے تے ٹھیک اے۔ اوہنے مینوں شوکت گل سنائی، سنا دیاں جی گل؟ ہاں جی۔ چھوٹی جیہی گل اے اک۔ ہاں۔ اوہنے آکھیا اک وزیر بڑا بھلا مانس سی، تیرے طرح رقیق القلب سی۔ اوہنے آکھیا وی بڑا اگانہہ جا کے گھمیار نے کھوتا کسے تے جتا سی کہ ریڑھی روڑھی اگے تے بڑا گلیا تے اوہنے دو گھمیار دے منہ تے چھڈیاں تے اوہنے نا جیہڑا نا کھوتا چھڈ کے تے اصطبل چ بنھ دتا۔ تے اوہنوں بڑا کھرکھنا پھیرے تے خوراکاں دیوے تے گھوڑیاں نال بجھا تے بڑا رحم کی۔ اوہنے مہینہ کو پورا اوہنے کھرکھنا پھیریا تے مہینے توں بعد نا اوہنوں ایں ہتھ پھیرن ڈیا سی تے اوہنے اینج پٹ تے اوہدے تے ماریا چک تے ایڈا بوٹی جیہڑی نا کڈھ کے لے گیا۔ اوہ وزیر نے اوسے گھمیار نوں دسیا، اوہنے آکھیا لے جا ایہنوں، ایہنوں اوتھے تن، اوتھے ٹھیک اے۔ تے اوہ مینوں صوفی آہندا وی آہ جیہڑے فوجی نیں نا ساڈے، ایہہ ٹھیک نہیں، اس طرح پنشن نہیں لبھدی، ایہہ وی اوہ کھوتے نیں، جدوں ایہناں نوں لبھ گئے ایہناں نے چک ای مارنے نیں۔ ہے تاں ڈر لگدا وی اسیں آکھ بہیے اوہناں نوں کھوتے، اوہ بھاویں آن کے سانوں پھڑ کے لے جان۔ ہے اونج اپنیاں نال ای لڑدے نیں، رکھے تے ایسے نیں لوکاں واسطے، اوہناں سانوں بندوقاں سدھیاں کیتیاں۔ جی، کوئی اپنا نا جی کلام ای سناؤ۔ ہن ایہہ کم نہیں اوہ بنیرے تے بہنا تے کھوہ بالاں توں، اوہ کلام ای سناؤ۔ ایہہ بازاں دا کم نہیں بنیرے تے بہنا تے کاں وانگ بالاں توں کھوہ ٹکڑے لینا، شہبازاں دی انور پرواز اچی اسماناں تے اڈنا، چٹاناں تے رہنا۔ اوہ پیر وی ماردے نیں۔ مٹ گئے انور سارے فرق آوازاں دے، کاں بن گئے نیں اج کل پتر بازاں دے۔ گھر مریداں بھکھ دے بھنگڑے پیندے نیں، پتر پیر دے پلدے نیں وچ نازاں دے۔ میرے دوستو، اسیں اگلی ویڈیو دے وچ ہور کلام وی سناواں گے۔ میں نا ایہہ دسنا، جنہاں جنہاں نے سانوں، شوکت دسدا، ساڈا ہن نا یوٹیوب، ٹک ٹاک تے فیس بک دے اتے ایہنے نا کوئی بنایا اے اپنا، جیہدے اتے دے پروگرام سارے جاندے نیں۔ تے میرے ولوں سارے تسیں سلام قبول کرو۔ ایہہ ویڈیو ذرا لمی ہو گئی اے، ہور جیہڑا کلام جیہڑا نا، اس توں بعد اگلیاں۔ تے تہاڈا سب دا مہربانی، شکریہ۔ جتھے جتھے دنیا دے حصے چ، اللہ تہانوں سکھ دیوے۔ کیوں میں چوہدری فاروق دی مہربانی، ایہنے سانوں ٹائم دتا اے، وارث صاحب دی وی، اللہ ایہناں نوں خوش رکھے۔ ہن ایہناں دی فرمائش تے نا اگلی جیہڑی ویڈیو آئے گی نا، اوہ میں نال نال سناواں گا۔ خدا حافظ جی۔